چورو چور ہویا لیکن اپنے واسطے دعا نہیں کی تھی. میں دعا لکائی وداں، میں دعا بچائی وداں. طیف دے میدان وچ میں کو اللہ پاک نے بھی آکھیا اللہ دے نبی تواڈے کے دعا دا اختیار ہے، اگر تساں دعا چا کرو میں اللہ دوئے پہاڑیں چ وسطی کو برباد کر دیواں. میرے نبی فرمائے نا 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 اجاں اوکھا وقت آونے، او وقت ہو سی جڑا جہنم دے اوتے پل صراط لگی پئی ہو سی، میری امت پل صراط تے گزردی پئی ہو سی. او اوکھا ویلا ہو سی جڑا نام اعمال تلدے پئے ہو سن، او اوکھا ویلا ہو سی جڑا ترازو قائم کیتا وینا پیا ہو سی، او اوکھا ویلا ہو سی جڑا جنت تے جہنم دے ٹکٹ تقسیم تھیندے پئے ہو سن. میں کیا کرے ساں اون ویلے اے دعا دا اختیار استعمال کرے ساں، اللہ دی بارگاہ چ سجدے چ پے ویساں، آکھاں اللہ سیاں رب امتی رب امتی. اللہ میرا سر زخمی تھیا، میں دعا امت واسطے بچائیم، میں مکہ چھوڑیا میں دعا امت واسطے بچائیم. میرا دھیری جڑیاں نے چاٹاں جھلیاں رہ گیاں، میں اپنی دعا امت واسطے بچائی. میری وڈی بیٹی زینب دے پیٹ چ خنجر لگا، اوندا بال زخمی تے شہید ہو گیا، میں ولوی دعا اپنی امت واسطے بچائیم. اللہ فرمے دے دیکھو تواڈے نبی کو تواڈا کتنا احساس ہے، ذرا دسواں بلا تساں بھی کریں کہیں دا احساس کیتے. جیڑا احساس نہ کرے او کلہ رہ ویندے، جیڑا احساس نہ کرے اندے دانے مک ویندے راندن، جیڑا احساس نہ کرے اللہ اندے اتے ناراض ہو ویندا راندے، جیڑا احساس نہ کرے اللہ کو عزت دے تاج نہیں پویندا، اللہ ڈھیر رکوع کریندا ہوندے. جیڑا کہیں دا احساس کرے اللہ فرمیندے میرا نبی اپنی خاص دعا بچائی رہ گئے امت واسطے استعمال کرے سی. میں اللہ اکساں میرا نبی اٹھو تساں دعا کریں دے ونجو، میں اللہ تاری امت کو جنت نصیب کریں دا. آپ بکھے سومت ہے کرو، بے کو روٹی کھوا کے سمایا کرو، ہی کوئی انسانیت آدن اپنا ڈیڈی تھائی ہیں. واہ لاکھ دی لعنت ہیں جی زندگی تے جے کو غریب دا احساس کہنی اے برکت منگ دے، اے رحمت منگ دے، اے اتفاق دے دادا ہے چوڑا. جے کو نہ یتیم دے آنسوں دا احساس ہے، نہ غریبیں دے چولہے دا احساس ہے، اے بھی یاد افراتفری کیوں ہے، اے بھی یاد امن کیوں نہیں. اللہ فرمے دے اسلام احساس سکھیں دے، قرآن احساس سکھیں دے، حدیث احساس سکھیں دیئے، نبی احساس سکھیں دے، سارے پیغمبر احساس سکھیں دن، میں رب احساس سکھیں دا. تو کہ جائیں انسان نہیں تے کو پورے معاشرے دا احساس کہیں میں اللہ تیرے معاشرے چ امن کیویں پیدا کرا. جیڑا کہیں دا احساس نہ کرے وہ انسان صداون دے لائق نہیں. میں کہیں تاریخ تیرے سامنے رکھ، کہیں بات تیرے سامنے رکھ. میرے نبی کتنا احساس کریں دے ہیں. اللہ دے نبی ڈٹھے ایک جوان دیہاتی چوہے مسجد نبوی دے وچ صحن کچے صحن پیشاب کرن پائے گئے. صحابہ اٹھن بھئی کو مار کٹ کروں، اللہ دے نبی فرمائے نہیں ای نہیں کرنا، کرن دیو پیشاب کو کرن دیو. آج میڈیکل نے رپورٹ دیتی ہے بھی نبی سے کو پیشاب کیوں کرن دیتا ہا. اللہ دے نبی اگر کو روکے نہ، وہ چلتا پیشاب اگر روک دیو تو بندے دے مرن دا خطرہ ہوں دے. اے میڈیکل دی رپورٹ ہے. چلتا پیشاب روک دیو تے مسانے دے پھٹن دا خطرہ ہوں دے. نمبر 2 اگر کو روکے نہ تے او ڈر کو درکیا تے جلے درکیا پیشاب تے انہا روک نہ سکتا. این تے ہکا جا خراب پئی تھی نہیں ولا تا ساری جا خراب تھی ویا. ایویں ہی کہنا نبی سی انہا احساس کیتے فرمایا کرن دے ہوئی کو پیشاب جلے ہوں پیشاب کر گی دے نا تسلی نال. آپ نے کو سجے راجل ارتے ہمیں درہ وہ ڈر گئے بیچارہ. آپ نے پہلے اندھے مونڈے تے ہاتھ پھیریے مسکرائے نے فرمایا ڈرن دی کیا ضرورت ہے، تے کو صرف اتنا دسیں دے آسے مسجد ہے اتھا مسلمان عبادت کرن اے اللہ دے گھر ہونن تے انہیں وچ پیشاب نہیں کریندا. ایویں مٹھا انداز تے ایویں اوندا احساس تے نال ہاتھ پیا پھردا تے اونہاں کہ سائیں جے تواڈا دین اتنا احساس سکھیں دے تو ول میں پشتے بھی نہیں میں دا بس عورتیں کرو ہاتھ بیعت کراؤ کلمہ پڑھاؤ تے مسلمان چا بنا.
احساس کرن نال اسلام ہے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ دا واقعہ بڑا مشہور ہے۔ جرا نبی سے کو مہمان دیتا گھر گئے تو ہکا روٹی آئی وہ دسترخوان تے رکھی نے۔ سلیم آکھن لگی جے مہمان کھندے تساں بھوکے راسو، تساں کھندے وہ مہمان بھوکا راسی۔ فرمایا لالٹین بند کر دے، میں خالی ہتھے حرکت کرے سا، اگے بھی تری جھڑی مارے میں کہیں نہیں کھا دی، جے آج ہی نہ کھاؤ سا تو کوئی حرج نہیں۔ نبی دا مہمان کھا گنے، نبی دا مہمان سارے تو دانے کلوچیاں بھریاں پن، ہر سال کلوچے میں چو بچ پندن ویچ چھوڑے نے ہیں، این سال نہ پہ بچاؤ، وہ نہ پہ بچاؤ، کوئی موت آوے سی، این سال نہ پہ بچاؤ۔ اپنے اپنے کلوچے میں چو ایک ایک گٹوں یا آدھا آدھا گٹوں بھر کے پتہ تے تو آکوں ہے جان دے ہو، ممو مچالو میں بنے ہو دیں پتہ ہر شاید ہے، کیڑا غریب ہے جندے گھر دانے کہنی تو سا چنگی طرح تے جان دے ہو۔ چپ کر کے اگر بھجوے سوچا گھر دے سارے جی ٹکر چا کھوسن، او تک سمسن کہنا جے تی تیرے حق کے ہاتھ چاہ کے دعا نہ کرے سن، تے اللہ انہیں بکھے تے مظلومے دی دعا من کے تیرے سارے دکھ دور کر دے سن، اللہ تے جہاں ساریاں پریشانیاں دور کر دے سن۔ دیوا لالٹین بند تھی گئے، دسترخوان لگ گئے، خالی حرکت مہمان کھا گی دیئے، فجر تھئیے، میرے نبی سہیں تو ویندے پن، ابو طلحہ مہمان دا ہاتھ پکڑی ودن، میرے نبی دے گی دے مسکرا پن، او ہائی رول گئے، سونا غلطی تھی گئے، چاس دی مہمان نوازی نہیں تھی سکی، تہوں شاید کھل دے پہ ہو سو۔ میرے نبی فرمایا ابو طلحہ این واسطے نہیں پیا مسکران دا، میں این واسطے مسکران دا پیاں، رات جڑے طریقے تے لالٹین بند کرویں دے رہ گیا وے، رات جڑے طریقے تے تساں دوئے خاون بیوی بکھے ستے رہ گیا وے، توارے سارے انداز کو دیکھ کے اللہ عرش تے مسکران دا رہ گئے۔ این کلو وادھ بیا کیا منگ دے ہو، تساں چاہن دے ہو اللہ توارے تے مسکراوے، تو آج ضرورت ہے کہیں بے دے ٹکر دی فکر کرو۔ اچھا اگے تساں العزیز تے پاکیزہ تے گجر تے وجہ کمپنیاں کرن دے آوے تے بوچیاں تے گھٹاؤ چاہ واسطہ خدا دائی وے، احساس چاہ کرو، نہ پہ کھاؤ، حالات ٹھیک تھی میں باتیں چاہ کھوائے، ضروری تساں روز گوشت کھاونے، جیڑا بے دا احساس کرے اللہ اندے روزی روٹی ہے برکت پینے، اپنے خرچے گھٹاؤ، اپنے خرچے گھٹاؤ۔ اگے اگر اساں دا سوٹ پہنے اسے پانچا پاؤ کیا حرج ہے، اگے اساں روز گوشت کھندے آسے، ہون ہفتے جے ایک واری گوشت چا کرو، باقی غریبیں دا توا تاک پوے، غریبیں دے آٹا بن پوے۔ آج احساس دا مہار ہے، اگر اساں تساں احساس کیتا تے اللہ سارے حالات ٹھیک کر دے سی، اساں تساں احساس نہ کیتا سارے حالات ٹھیک نہیں تھی سکدے۔ خدا را ایک دوجے دا احساس کرو، ایک دوجے دا احساس کرو۔ اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق بخشے، اللہ ساکو بھی درد نصیب کرے، تڑپ نصیب کرے، ایک دوجے دا پیار نصیب کرے۔ وما علینا الا البلاغ۔ چاند جی پہلے ترکی دے علاقے شدید قسم کا زلزلہ آئے، ہزار کی تعداد میں جانا ختم تھی گئے، مکان گھر، تو سامنے میڈیا